نہایت ہی واجب الاحترام معزز و محتشم حاضرین و سامعین، عزیز دوستو، بزرگوں، قابل احترام بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ جل شانہ دی حمد و ثنا تو بعد ہدیہ درود لامحدود امام الانبیاء شب اسراء دلہا والی بطحا احمد مجتبی سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حضور ہدیہ درود و سلام دا گلدستہ پیش کرنے تو بعد قرآن کریم برہان رشید دے اندروں چند الفاظ تلاوت کیتے خالق کائنات دی پاک بارگاہ چ دعا گو ہاں اللہ کریم ان الفاظاں دے تحت حق بیانی دی توفیق عطا فرمائے، سن سنا کے خالق کائنات توفیق عمل عطا فرمائے۔ عزیزان گرامی، یہ ماہ مقدس جس دی خاص نسبت یار غار مصطفیٰ، رازدار مصطفیٰ، غم غسار مصطفیٰ، حضرت امیر المومنین خلیفۃ المسلمین جانشین مصطفیٰ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے نال خاص ہے۔ تو اج انشاءاللہ آپ دا ذکر خیر کیتا جائے گا۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ وہ عظیم المرتبت ہستی ہے، تمام انبیاء اور تمام رسولاں تو بعد کائنات دے اندر اگر مقام ہے تو جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا ہے۔ بعد الانبیاء بالتحقیق خلیفہ بلا فصل حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا ذکر خیر کرنا ہے کہ جنہ دے پیچھے تمام صحابہ نے پیچھے اسی امام صاحب دے کہہ کے اللہ اکبر آکھیا ہے، اور مولا کائنات حضرت سیدنا مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ جنہ دے سچے مشیر رہے، اور مولا کائنات حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ میں وخانہ کتاباں وچوں داتا صاحب دے دامن دا سہارا لے کے کہ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ انہاں دے امام دا نام جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، اور جناب امام حسنین کریمین طیبین طاہرین جنہ دی اقتداء دے اندر نماز ادا کرن، جناب امام حسنین کریمین طیبین طاہرین دے امام دا نام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دے پیچھے نماز ادا کر دے رہے، آپ دے مشیر رہے، تو کون جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے متعلق قرآن کریم دے اندر، جنہ دی شان دے اندر 16 آیات قرآن دیاں نازل ہون، 16 آیتاں قرآن دیاں جدی شان بیان کرن، انہوں جناب ابو بکر صدیق آکھیا جاندہ ہے۔ جنہ دی عظمت دی اندر 1200 حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مل جان، 1200 فرمان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جنہ دی شان تے عظمت بیان کرن، انج کہہ لو جنہ دی شان رب دا آخری رسول بیان کرے، ایک وار نہیں 1200 حدیثاں جو ثابت ہے کہ جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا اچھا مقام ہے۔ جی آکھو سبحان اللہ۔ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا بولو بولو اچھا مقام ہے، آپ دا اچھا مقام ہے۔ 1200 حدیثاں جس جنے دی شان بیان کرن، انہاں نو حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آکھیا جاندہ ہے۔ ایک کون جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جڑے امام الصحابہ نے، صحابہ دے امام مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دے ہوندیاں
نبی کریم علیہ السلام نے فرمایا میرے ابو بکر نو آکھو لوکاں نو نماز پڑھائے. 3 بار آکھیا گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صدیق اکبر دل دے ہولے بندے نے تے کملی والیا او تانوں مصلے تے موجود نہ پا کے تے او جماعت نہ کرا سکن گے. کریم آقا علیہ السلام نے فرمایا جو بھی یہ میرے ابو بکر صدیق نو آکھو لوکاں نو نماز پڑھائے. بخاری دے اندر حدیث پاک. پھر آپ مصلی امامت تے تشریف لے آئے نے. وہ مصطفیٰ جان رحمت دی ونڈ میرے نبی نے اپنے مصلی دا وارث صدیق اکبر نو بنایا ہے. جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تمام صحابہ دے وچوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ او شان والے صحابی نے سرکار دے کہ جنہاں نو مصطفیٰ جان رحمت نے اپنا مصلی عطا فرمایا. میں کیا تو آنا لوٹے شاہ اپنا بستر علی نو دیتا تے میں کیا اسی آنے ہیں سبحان اللہ. کی آنے ہیں علی پاک دی شان دے اسی منکر نہیں ہاں. علی پاک دی شان دا جڑا منکر ہے وہ کافر ہے منافق ہے. اسی انہوں مسلمان ہی نہیں مان دے. کیوں اسی سننی ہاں. جڑا علی دا دشمن ہوئے منکر ہوئے وہ بھی بے ایمان ہے. تے میں کیا اے اسی کہنے ہاں. میں کیا چرسی ملنگا تم ہی آہ نا کہ جڑا صدیق دی صداقت دا منکر ہوئے وہ بھی بے ایمان تے کافر ہے. میں نہیں آندا. امام الانبیاء علیہ السلام نے فرمایا ہے منافق دے دل دے وچ میرے ابو بکر صدیق دی صحابہ دی محبت جا نہیں سکدی. یعنی کہ انہ دے دل وچ منافق دے دل وچ اے محبت سما نہیں سکدی. مومن دے دلوں صدیق اکبر دی محبت جا نہیں سکدی. مومن ہو یہ جڑا نبی دے یارے غار دا وفادار ہے. جڑا حضور دے یارے غار دا بولو ذرا جڑا حضور دے یارے غار دا وفادار ہے. اسی مننے ہاں اسی کہنے ہاں مصلی والا بھی شان والا ہے. بستر والا بھی بولو بستر والا بھی جنوں امام الانبیاء مصلی دین وہ بھی شان والا. جنوں میرا نبی بستر تے سلا دے وے وہ بھی شان والا. جنوں غار دے وچ نال لے کے مصطفیٰ جاوے وہ بھی شان والا ہے. یہ شانہ میرے مصطفیٰ نے دیتیاں میرے خدا نے دیتیاں. انج کہہ لو رب میرے نبی علیہ السلام نے فرمایا جن نے صحابہ نو دکھ دیتا انہیں مینوں دکھ دیتا. جن نے صحابہ دے بارے برا آکھیا انہیں مینوں برا آکھیا. جن نے صحابہ نال پیار کیتا انہیں میرے نال پیار کیتا. پتہ چلیا جڑا صحابہ نال پیار کردا ہے اللہ تے اللہ دا رسول او دے نال پیار کردا ہے. جڑا یارے غار نال پیار کرے اللہ تے اللہ دا رسول او دے نال بولو اللہ تے اللہ دا رسول او دے نال پیار کرتے ہیں. اور امام الانبیاء علیہ السلام نے فرمایا حدیث وکھاؤنا میرا کام میں مناؤنا نہیں. کریم آقا علیہ السلام نے فرمایا میرے رب نے میرے صحابہ نو میرے واسطے چن لیا ہے. چنیا ہے پسند کیتا ہے. جنہاں نو رب پسند کرے بولو نا ذرا جنہاں نو اچھا آکھو جنہاں نو رب پسند کرے تے کرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے واسطے. غور کرے آجے جنہاں نو رب پسند کرے تے کرے اپنے آخری نبی امام الانبیاء دے واسطے. کو آج دا بحری جہاز تے ہوائی جہاز نہ بھی منے تے انہاں دی شان چ کیڑا فرق ہون لگا ہے. یہ تے ایدی کمیونٹی ہے نا جڑی ایتھے رہ جانی ہے. ایدہ دل سیاہ ہے جڑا ایتھے رہ جانا ہے. ایدی منافقت تے قدورت جنہیں قبر چ لتر پوانے نے. اسی صدیق بھی کرنے ہاں علی بھی کرنے ہاں. اسی یارے غار نو بھی مننے ہاں حیدر کرار نو بھی مننے ہاں. اسی تے یانے ہاں لوگوں کائنات والے ہو یاد رکھے آجے اللہ حضرت امام اہل سنت امام عاشقاں امام شامد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ تے نوکران دا عقیدہ ہے اور پھڑیا دھڑیا عقیدہ نہیں قرآن و سنت دے مطابق عقیدہ ہے. میرے نبی امام الانبیاء نے فرمایا صحابہ نو اللہ نے میرے واسطے پسند کر لے آوے میرے واسطے چن لے آوے. انج کہہ لو امام الانبیاء علیہ السلام دے فرمان دا مقصد ہے اللہ نے میرے ابو بکر صدیق نو میں محمد واسطے چن لے آوے میرے عمر نو میرے واسطے چن لے آوے میرے عثمان نو میرے واسطے چن لے آوے میرے علی نو میرے واسطے چن لے آئے.
میرے بلال نو میرے واسطے چن لے آوے، میرے طلحہ نو میرے واسطے چن لے آوے، ابو سفیان نو میرے واسطے چن لے آوے، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نو میرے واسطے چن لے آوے۔ پتا چلیا امام الانبیاء علیہ السلام نے فرمایا میرے رب نے میرے صحابہ نو میرے واسطے پسند کیتا ہے، چن لے آوے تے تاں یا اللہ حضرت دے غلام اسی اولیاء کاملین دے ترانے پڑھن والے، غوث الورا شہنشاہ بغداد دے نغمے گان والے، اسی گلی گلی کوچا کوچا کریا کریا لوکاں نو یہی پیغام دینے بن یار نبی دیاں یاراں دا بن یار نبی، ہاں نصیب والا کہے گا بن یار نبی دیاں یاراں دا تو بن یار نبی دیاں یاراں دا، اے ہو فیصلہ 50 اتے 12 دا، بن یار نبی دیاں یاراں دا، آواز آوے بن یار میرا نبی بھی راضی ہو جاوے، میرے یاراں دا ذکر کرن والے غلام میرے نے بن یار نبی دیاں، اے ہو فیصلہ 50 اتے 12 دا، اے ہو فیصلہ اے 50 تے 12 دا، بن یار نبی دیاں یا دا، بن یار اے نبی دیاں، اے شک ہووی جے منکر تینوں، اے شک ہووی او جے منکر تینوں، تک لے جوڑ مزاراں دا، بن یار دا، بن یار یاران مصطفیٰ دی غلامی جنت دا سرٹیفکیٹ ہے، انہاں دا بغض رکھنا نہ رکھنا دعوت رکھنا اے منافقت ہے، اور قبر دے وچ حشر دے وچ تباہی دا سبب دے، انہاں دے متعلق بک بک کرنا جنہاں نو میرے مصطفیٰ نے اپنے نال سلایا ہے۔ اج بھی ویکھو نا مقدر چنگے ہون جڑے ویکھ کے آئے نے حاجی صاحبان، انہوں نے پوچھو جناب ابو بکر صدیق کتھے موجود نے؟ حضور دے اللہ ویکھنا نصیب فرمایا، اچھی بول چھڑو تو ہاں قسم پائی ہے، سرکار دے روضہ پاک، اے گنبد خضرا، اے آستانہ جے میرے مصطفیٰ جان رحمت دا، یہی آستانہ ہے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا، یہی آستانہ ہے جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دا۔ میرے آقا دے پہلو دے اندر آرام فرمانے، کیوں؟ میرا نبی خدا دی خدائی دا بادشاہ ہے، میرے آقا نے فرمایا میرے وزیر 4 نے، کنے نے؟ 4 وزیر نے، میرا نبی خدا دی خدائی دا بادشاہ، وزیر 4، ساڈا ملک ایڈا کوئے تے وزیر کربل ہوندی پی تے پھر بھی نظام نہیں ٹھیک۔ اللہ پاک اس ملک دی بقا نظام مصطفیٰ دے وچے، اللہ اس ملک نو نظام مصطفیٰ عطا فرمائے، آکھو آمین۔ سرکار نے فرمایا 4 وزیر نے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم 4 فرمایا، ہاں 2 آسمانہ تے 2 زمین تے، کملی والے آسمانہ والے دے نا کی فرمایا، ایک دا نا جبریل ہے، ایک دا نام میکائیل ہے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آسمانہ تے 2 تے زمین والے فرمایا، زمین والے ایک دا نا ابو بکر صدیق ہے، ایک دا نا عمر ابن خطاب ہے۔ ہن میرا نبی خدا دی خدائی دا بادشاہ ہے، جتھے خدا دی خدائی دے بادشاہ دا ڈیرہ ہے، جیڑا پرائم منسٹر ہاؤس میرے آقا امام الانبیاء دا ہے، اوتھے ہی وزیر آج موجود نے، اور قیامت دی صبح تک اوتھے ہی رہنے نے، کیوں؟ جتھے خدا دی خدائی دا بادشاہ ہے، نال ہی نبی پاک امام الانبیاء دے وزیر۔
تو عزیزان گرامی، یہ کون جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ؟ آپ دی دشمنی انسان دے ایمان نو ضائع کر دیندی۔ عزیزان گرامی توجہ رکھو، امام الانبیاء علیہ السلام دے ادنا تو ادنا صحابی دی گستاخی بھی انسان دے ایمان دا جنازہ کر دیندی جے۔ سرکار دے ادنا تو ادنا صحابی دی غلامی جڑی ہے وہ انسان دا ڈبا بیڑا تار دیندی۔ غلامی وچ آ جاؤ، اسی دعوت فکر دینے ہاں، چھڈو اے سارے رولے، بس ایک گل نو منو، میرے آقا دا جیڑا غلام بن گیا ہے اسی انہوں اپنا امام مننے۔ جیڑا حضور دا غلام ہے وہ ساڈا امام ہے، آکھو ساڈا جیڑا سرکار دا غلام بن گیا وہ ساڈا امام بن گیا۔ کیوں؟ امام الانبیاء علیہ السلام دے صحابہ دی شان ہے، مٹھی بھر کے اگر جاؤں، آقا نے فرمایا مٹھی بھر کے جاؤں رب دے رستے خیرات کرن، اللہ انہاں نو اے ثواب عطا کرے گا کہ جویں انہاں احد پہاڑ دے برابر سونا خیرات کیتا ہے۔ یہ صحابی دی شان ہے۔ صحابی کون ہے؟ جڑا حضور نو ایمان دیاں اکھاں نال ویکھے، ایمان دی صحبت وچ حضور دے نال رہے اور ایمان دے اُتے خاتمہ ہوئے، انہوں کیا جاندا ہے صحابیے؟ بولو صحابیے۔ جڑا ایک واری ایمان دی نظر نال ویکھے، حضور کول رہے، پھر ایمان تے موت آوے، او تے ہو گیا صحابی رسول۔ تے جڑا پل پل سائے دی طرح مصطفیٰ دے نال رہا ہوئے، جڑا اج بھی میرے نبی امام الانبیاء علیہ السلام دے نال اس غلام مصطفیٰ یار غار تاجدار صداقت دا کی مقام ہے، تے پھر آکھنا پوے گا سارے یار حضور دے سونے نے، سارے یار حضور، پڑھئے سارے یار حضور دے سونے نے، اے سارے یار حضور دے سونے نے، یار غار دیاں کیا باتاں نے، یار میرے تے تیرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہونا میں، جدو قیامت والے دن لوگ اپنیاں قبراں وچوں اٹھائے جان گے، ہر ایک نو قبر وچوں اٹھایا جانا ہے۔ جدو قبراں وچوں لوگ باہر آن گے، میدان محشر لگے گا، جناب نفسا نفسی دا عالم ہوئے گا، ہر بندہ جڑا ہے اپنی اپنی جان تے ہر ایک نو پئی ہوئے گی۔ امام الانبیاء مدینے دے تاجدار نبی مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس مقام تے میرا یار ابو بکر صدیق آئے گا۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ کلے نہیں آن گے، بلکہ جننے بھی سچے نے سارے جناب ابو بکر صدیق دے نال ہون گے۔ سچ بولن والے سچے لوگ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہون گے۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا ایسے میدان معاشر دے اندر میرا یار حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آن گے اور کلے آنی آن گے، آپ دے نال بھی ایک جماعت ہوئے گی۔ حضور کون ہون گے؟ امام الانبیاء علیہ السلام نے فرمایا جن نے اللہ کولوں ڈرن والے نے سارے میرے عمر دے نال ہون گے، جن نے اللہ کو ڈرن والے نے سارے عمر ابن خطاب دے نال ہون گے۔ آقا علیہ السلام نے فرمایا اے ہی میدان معاشر، یہ دے وچ جناب میرا عثمان آوے گا، میرا عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالی عنہ آن گے۔ یا سیدی یا رسول اللہ، اے مدینے دیا تاجدارا تواڈے عثمان غنی کیویں آن گے؟ امام الانبیاء علیہ السلام نے فرمایا میرا عثمان کلا نہیں آوے گا، جن نے شرم و حیا والے نے سارے عثمان دے پیچھے پیچھے آن گے، سارے میرے عثمان دے نال آن گے۔ جناب امام الانبیاء علیہ السلام نے فرمایا جناب مولا کائنات سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی اسے میدان معاشر وچ آن گے۔ یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیاں کفیت کی ہونی ہے؟ امام الانبیاء علیہ السلام نے فرمایا میرا علی میدان معاشر اس رنگ نہ لائے گا، میدان معاشر دے اندر
کہ جننے بھی غنی ہون گے سخی ہون گے سارے میرے علی دے پیچھے پیچھے آن گے سارے میرے علی دے بولو بولو سارے میرے علی دے چاراں یاراں دی شان کنے بیان کیتی آکھو میرے مصطفیٰ نے میرے بولو بولو میرے پتا چلیا اینا دا ذکر کرنا مصطفیٰ پاک دی سنت ہے نبی دے یاراں دا ذکر کرنا آقا دی سنت ہے تے اسی کہنے یاد رکھ لو مسلمانوں ساڈا تے ایمان ہے کیونکہ نبی پاک امام الانبیاء دی زبان چو صدیق نکلیا عمر نکلیا عثمان نکلیا علی نکلیا تے تائیاں نے جدا پنج تن نال اوے پیار نہیں جدا پنج تن نال پیار نہیں ہوتا کلمے دا اتبار نہیں او جڑا چوں یاراں دا او یار نہیں جڑا چوں یاراں دا او یار نہیں او جنت دا حقدار نہیں